میرا عقیدہ نوٹ کیجئے، میں تم سب کو یہ پیغام دینا چاہتا ہوں، لکھیے میرا عقیدہ، نوٹ کیجئے تاکہ آپ کے ذہن میں کوئی بات نہ رہ جائے۔ میں آپ کو یہ بتانا چاہتا ہوں، او محفل ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں، او خطبہ ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں، او مجلس ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں۔ یاد رکھیے، او مجلس فضول ہے جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں، او خطبہ فضول ہے جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں، او محفل فضول ہے جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں۔ کیوں نہیں؟ خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ایسی زباں ہو یہ خدا نہ کرے۔ ہوتے محفل ہی نہیں جن دے وچ اللہ پاک دا ذکر ہوئے پر نبی پاک دا نہ ہوئے۔ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، تے شکلوں صورتوں پاویں او چن ہووے، کوڈی مل نہیں ہوندا خدا اگے، تے پاویں کرون نالو دولت مند ہووے، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، تے پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے، تے رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نل اسی اج اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے۔ تانوں یاد ہے
کہ پچھلے جمعے جدوں میں ممبر تے کھڑا ہویا تے میں بھی پریشان سا تے تسی بھی پریشان سو ملک پاکستان دے حوالے دے نال، لیکن اسی سب تو پہلا اللہ پاک دا شکریہ ادا کرنے ہاں کہ اللہ پاک نے ساڑے ملک دی عزت بچائی، اور اسی پاک فوج دے بھی مشکور ہاں کہ جنہ جوانہ نے اس ملک دی حفاظت فرمائی۔ میں دعا کرنا اللہ اس ملک دے تمام مجاہدانوں جڑے سرحداں تے کھڑے نے تندرستی والی زندگی عطا فرمائے۔ جماعت دے ایک بہت بڑے عالم دین جنہ دا نام حضرت فضیلت الشیخ عبداللہ ناصر رحمانی حفظہ اللہ کراچی والے فرماندے نے بھی میں کراچی دے اندر ایک جگہ تے جمعہ خطبہ جمعہ دین واسطے گیا، افتتاحی جمعہ سی تے فرماندے نے جدو میں خطبہ جمعہ مکمل کر لیا نا تے ایک بندہ میرے کول آیا، میں ایک گل سمجھان واسطے گل کرن لگا، ویسے تسی میرے سارے ہی محترم ہو، وہ آ کے کہنے لگا بھی میں مسلک کے اہل حدیث جڑا ہے قبول کرنا چاہنا۔ تو حضرت عبداللہ ناصر رحمانی حفظہ اللہ فرماندے نے کہ ان دی وجہ سبب کی ہے، یہ تے اچھی گل ہے لیکن سبب کی بنیا؟ کہنے لگا بھی اے مسجد جدوں بننی شروع ہوئی نا تے لوگاں نے ان دے بارے معروف کیتا کہ اے اونا دی مسجد بن رہی ہے جڑے درود دے منکر نے۔ تو کہنے لگا پھر مسجد کمپلیٹ ہو گئی، تہاڈا جمعہ رکھ دیتا گیا تے میں دل وچ سوچیا بھی گلاں تے بڑیاں سنیاں نے، کیوں نہ ہوئے کہ میں انہاں دے پیچھے جمعہ پڑھ کے ویکھاں تے صحیح کہ واقعی درود نہیں پڑھ دے۔ کہندا پھر میں مسجد اندر آیا تے نال میں ایک کاپی بھی رکھی، پینسل بھی رکھی بھی میں ویکھنا ہے جے کتے ایک ادھی واری پڑھیا تے میں لکھاں گا ضرور۔ کہنے لگا تسی خطبہ شروع کیتا تے میرے نبی تے درود پڑھیا، پھر تسی جدوں نبی پاک دیاں حدیثاں پڑھیاں، کیونکہ جڑے شیخ لوگ نے نا وہ حدیثاں بہت پڑھ دے نے تے نال درود پڑھ دے نے۔ کہنے لگا میں لکھدا گیا تے ایک خطبے دے اندر تسی 100 مرتبہ نبی پاک تے درود پڑھیا۔ تے کہندا جدوں میں درود سنیا نا تے میرے دل نے فیصلہ کیتا جڑا ایک خطبے وچ 100 مرتبہ پڑھ دائے وہ درود دا منکر ہو سکدا نہیں۔ میرے محترم بھائیو، ایک گل کرن دا مقصد یہ ہے کہ کئی چیزاں ساڑے عوام الناس اندر اڑا دیتیاں گئیاں نے جنہ دی بنیاد کوئی نہیں، بس یہ آکے تفرقہ بازی پھیلے، اس تو علاوہ کم نہیں۔ حالانکہ اسی درود دے منکر نہیں، وہ بھی کوئی بندہ جڑا نبی پاک دی ذات تے درود نہیں پڑھ دا، وہ بھی کوئی بندیاں جو بندہ ہے، اسی تے انہوں بندہ ہی نہیں سمجھ دے۔ ہاں ایک گل ضرور کہنے ہاں، جتھو رولا بن جاندہ ہے، جتھو تفرقہ بازی دا نام دیتا جاندہ ہے، اسی کہنے ہاں نبی پاک تے درود ضرور پڑھو، پر او پڑھو جڑا نبی پاک نے پڑھن دا حکم دیتا ہے۔ آپ دے کولوں طریقہ نہ بناؤ، آپ دے کولوں الفاظ نہ بناؤ، کیونکہ الفاظ بھی وہی پڑھنے نے جو نبی پاک دی زبان چوں ثابت۔ بس اینا کو رولا ہے۔ ہن ویکھو نا، میں تانوں ایک مثال دینا کہ نبی پاک دے جڑے صحابہ سن عربی سن کے نہیں، بولو عربی سن نا، انہاں دے باپ عربی، انہاں دے دادے عربی، انہاں دی اولاد عربی، عربی در نسل عربی، یعنی نسلہ عربی، جمع عربیاں دے وچ، لیکن کتے حدیث اندر نہیں لکھیا کہ کوئی صحابی نبی پاک کو لایا ہوئے تے آکیا ہوئے سونیا میں اے درود کولوں بنا کے لے آندہ ہے، نہیں۔ حدیث یا کتابہ دا مطالعہ کرو تو تمام امام یہی لکھتے ہیں کہ صحابی نبی پاک کو لایا تے آکیا سونیا جڑا درود پڑھنا ہے لفظ بھی تسی دسنے نہیں، کیونکہ درود پڑھن دا حکم کنے دیتا ہے؟ تسی۔
تو میرے محترم بھائیو، بات کرن دا مقصد ہے یہ ہے کہ درود پڑھیے، ضرور پڑھیے، پر خدا را مسنون پڑھیے۔ درود پڑھیے ضرور پڑھیے، پر کون سا؟ مسنون پڑھیے۔ او پڑھو جڑا نبی پاک نے پڑھن دا حکم دیتا ہے۔ او پھر درود جڑا بندہ پڑھ دا ہے او دی فضیلت کیا ہے؟ آج دا جمعہ اس موضوع تے آ، اللہ پاک سانو نبی پاک تے رج رج کے درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال، محبت نال، ذوق نال مسجد گونج جانی چاہی دیئے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا اے ایماندارو، ان اللہ بے شک اللہ تعالی وملائکتہ اور اللہ دے فرشتے یصلون علی النبی میرے نبی دی ذات تے درود پڑھ دینے۔ فیصلہ آبادیہ مسجد قباء اندر آن والیاں مہماناں اے گل تے غور کرنا ہے۔ عرش اندر فرش اندر جننے بھی کم ہوندے پینے نا، انہاں دیاں تین قسمانے، کچھ کم بندے کر دینے، کچھ کم فرشتے کر دینے، کچھ کم اللہ پاک کر دینے۔ ساڈا کم کیے نماز پڑھنا، زور دی نماز پڑھنا، عصر دی نماز پڑھنا، عشاء دی نماز پڑھنا، مغرب دی نماز پڑھنا، فجر دی نماز پڑھنا۔ فرشتیاں دا کام کیے، فرشتیاں دا کام میں اللہ پاک دیاں ڈیوٹیاں جڑیاں لگیاں نے انہاں نو پورا کرنا، تے اللہ پاک دا کی کام میں مشکل کشائی کرنا، حاجت روائی کرنا، لوکاں نو تیاں دینا، لوکاں دیاں مشکلہ حل کرنا، پوری کائنات دا نظام چلانا۔ لیکن میں قربان جاواں، ہر کم جڑا کم اللہ کر دینے او بندے نہیں کر دے، جڑا کم بندے کر دینے او فرشتے نہیں کر دے۔ لیکن ایک کام مجدائے جڑا ساری کر دینے، اللہ بھی کام پہ کر دینے، او فرشتے بھی کر دینے، اللہ دے بندے بھی کر دینے۔ او کیڑا کام میں او ہے میرے نبی پاک دی ذات تے درود پڑھنا، میرے نبی تے درود پڑھنا۔ اللہ بھی درود پڑھ دینے، اللہ دے فرشتے بھی درود پڑھ دینے۔ لہذا قرآن پاک دیے سید دے تنادل دی اندر میں انج کما تے غلط نہیں، میرے نبی دی ذات و ذات جندے تے سارا جگ درود پڑھ دائے، عرشہ دا رب بھی درود پڑھ دائے۔ کڈی اچھی شان ہے میرے نبی دی، کڈا مقام ہے، سارا جگ درود پڑھے آئے۔ تے سانو بھی پڑھنا چاہیے کہ نہیں؟ اللہ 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 سانو بھی درود پڑھنا چاہیے۔ اللہ اللہ او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، ہر ویل سونے تے
درود پہنچایا کر گر رین کیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیا ڈالیاں اللہ اللہ پیار سونے آقا دا سینے وچ ہووے کلیے کرین نو مدینے وچ ہووے بندہ رج رج کے بندہ رج رج کے بندہ رج رج کے چومے پھر جالیاں رب بھیجدا درود دیا ڈالیاں اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ اکبر اللہ اور وطیرہ بھی ہے یہ اللہ اللہ اے سنیا جے گل سنیا جے نبی پاک علیہ السلام دا بیٹا جدو فوت ہویا نا مکے دے کافر سامنے کھڑے نے تے نبی پاک نو کہن لگے آج جیندہ پتر مر گیا ہے کالے بھی مر جائے گا ایدہ نام مک جائے گا مکے دے کافران نے بڑیاں گلاں کی دیاں تسی اندازہ کرو نا یہ آخری بیٹا ہے میرے نبی دا انجا ہاتھ تے چکے آئے تے نبی پاک دا خم چک کرنا ادھر مکے دے کافر تانے پہ مار دینے یہ اللہ پاک نے آسمان تو قرآن نازل کیتا فرمایا انا آتینا کل کوثر فرمایا سونیا اسی تانو کوثر عطا کیتا ہے محدثین نے اس کا ایک معنی یہ بھی کیا ہے کثیر کوثر دا معنی کثیر ہے فرمایا سونیا اینا چند گنڈیاں دیاں گلنا سن کے پریشان نہیں ہونا اے تے تواڈا ایک بیٹا ہے نا میں تانو ایڈی بڑی امت عطا کر دیتی ہے اے تے ایک پتر ہے میں تانو روحانی اینے بیٹے عطا کرانگا قیامت تک آندے جان گے تواڈے تے درود دیاں بارشاں پاندے رہن گے اللہ اکبر اللہ ایسے واسے سانو جدو بھی وقت ملے نا سانو درود پڑھنا چاہیے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ اکبر اللہ ان سید البخاری دی حدیث سننا نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دیکھ صحابی نے انہ دا نام حضرت عبد الرحمن بن ابی لیلہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میرے کل ایک مہمان آیا ایک گیسٹ آیا وہ بھی اگو صحابی نے انہ دا نام حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں انہوں نے کھانا کھلایا انہوں دی ضیافت کر کے بخائی جدو میں کھانا کھلا لیا نا حضرت کعب بن عجرہ فرماتے نے جدو کوئی مہمان آندہ ہے نا کوئی تحفہ لے کے آندہ ہے کوئی جناب چیز لے کے آندہ ہے میں بھی تینوں ایک تحفہ دینا چاہنا ہوں مسجد قباء وچ جان والے ہو انج کہہ لو میں تانوں ہی تحفہ دین واسطے آیا ہوں کڈا پیارا تحفہ ہے انج دا تحفہ ہے ایڈا عظیم تحفہ ہے جڑا صحابی نو دیندا پیا ہے ایڈا کمال دا تحفہ ہے جس تحفے نو امام بخاری نے اپنی بخاری وچ لے کے آندا ہے ایڈا کمال دا تحفہ ہے امام مسلم نے اپنی مسلم وچ لکھ دیتا ہے ایڈا پیارا تحفہ ہے کیڑا تحفہ ہے حضرت عبد الرحمن فرماتے نے یار کیڑا تحفہ لے کے آیا ہے حضرت کعب بن عجرہ فرماتے نے اللہ دے پیغمبر نے فرمایا جدو کوئی بندہ میرے تے درود پڑھنا چاہے تے ہنج پڑھیا کرے اللہم صلی علی پڑھ لو ذرا اللہم صلی علی محمد میں کئی نوام
اج آپ انشاءاللہ انہاں فضاواں نوں وی درود پڑھانا انشاءاللہ اسی گج کے تے رج کے درود پڑھنا انشاءاللہ اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم تے حضرت عبد الرحمن بن ربی لیلہ فرماندے نے یار گل سن لے آج تک میرے کل بڑے بڑے مہمان آئے نے انج دا تحفہ کوئی بھی نہیں لے کے آیا جویں دا اللہ تحفہ تو لے کے آیا ہے تے میں کہنا وا تحفہ اللہ کیوں نہ لگدا ہوئے جیڑا دے رہا ہے او بھی اللہ جنوں تحفہ دتا جا رہا ہے او بھی اللہ تے جس پیغمبر تے درود پڑھے آئے کائنات نالو اللہ نے آلہ بنا چھڑے آئے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور میرا عقیدہ نوٹ کیجئے میں تم سب کو یہ پیغام دینا چاہتا ہوں لکھیے میرا عقیدہ نوٹ کیجئے تاکہ آپ کے ذہن میں کوئی بات نہ رہ جائے میں آپ کو یہ بتانا چاہتا ہوں او محفل ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں او خطبہ ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں او مجلس ہی کوئی نہیں جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں یاد رکھیے او مجلس فضول جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں او خطبہ فضول ہے جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں او محفل فضول ہے جن دے وچ نبی پاک دا ذکر کوئی نہیں کیوں نہیں خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ایسی زباں ہو یہ خدا نہ کرے وہ تے محفل ہی نہیں جن دے وچ اللہ پاک دا ذکر ہوئے پر نبی پاک دا نہ ہوئے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا محفل وچ ایک گل دسو ذرا جتے اللہ پاک دا ذکر ہے نال نبی پاک دا ہونا چاہیے نا اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں حمد ضروری ہے نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ہو رکھے چلیے ذرا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ اکبر اللہ حضرت سیدنا حضرت عمر فاروق سب کہو رضی اللہ تعالی عنہ اللہ جان دے جدو اس صحابی دا نام آندائے او دو دل کر دے اللہ کوئی انج دا حکمران آ جائے جڑا فلسطین دے بچیاں دی حفاظت کرے جڑا غزہ کے مسلمانوں کی حفاظت کرے اللہ کوئی اس طرح کا حکمران آ جائے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرت امیر المومنین سیدنا حضرت عمر فرما دینے جدو کو بندہ دعا کر دائے نا ہوندی دعا سمان وال جان دیئے اللہ پاک قبول ہی نہیں کر دے کیونکہ دعا وچ درود نہیں پڑھیا جس دعا وچ درود نہیں پڑھیا جاندا فرما دینے اللہ پاک دی طرف آواز آن دیئے میں انی دیر تک دعا قبول نہیں کرنی جنی دیر تک میرے نبی تے درود نہیں پڑھیا جانا اللہ اکبر اللہ اجے بھی سمجھ نہیں آئی تھوڑا جا کے چلنے آ شیر خدا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کائنات دے لوگو اگر اللہ پاک تحلیل نازل نہ کر دے یعنی اللہ اکبر اگر اللہ پاک تکبیر نازل نہ کر دے اللہ اکبر تحلیل یعنی لا الہ الا اللہ اگر اللہ پاک تکبیر نازل نہ کر دے یعنی اللہ اکبر اگر اللہ پاک تسبیح نازل نہ کر دے سبحان اللہ اگر اللہ پاک تحمید نازل نہ کر دے
یعنی الحمدللہ فرما دینے میں علی نہ درود نال اینا پیارے میں درودی پڑھدا رہندا میں ہور کچھ نہ پڑھدا والی جی کنا پیارے تہاڈا درود دے نال اجے بھی سمجھ نہیں آئی اجے بھی کوئی گل باقی رہ گئی ہے تے اگے چلنے آؤ اللہ اکبر اللہ سیدنا ابو بکر صدیق سب کہو رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ دو تین صحابیاں دا کٹھائی جناب تذکرہ آ گیا ہے چلو اندے تے تھوڑی جی روشنی پانے آؤ سیدنا ابو بکر صدیق کون صدیق میرا دل کردا ہے تھوڑی جی ٹھنڈ پا دیاں سینے نو کیونکہ ابو بکر صدیق دا نام آ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ کون صدیق میرے نبی دا گار یار صدیق کون صدیق میرے نبی دا وفادار صدیق اللہ ایتے محبت یہ گل کرنا چاہنا ہو پھر آپ آگے موضوع لے کے چلنے آؤ اللہ منو تے گل میری ساری سچی ہے او گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایشا دے بابے دی سرداری اچھی ہے منو تے گل میری ساری سچی ہے اللہ اکبر اللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جی میں آگ بلدی پئی ہوئے نا گل سنیا جے جی میں آگ بلدی پئی ہوئے نا آگ اتے پانی پا دیتا جائے آج آگ ختم ہو جان دیئے ایمیں بندہ گناہاں دا پریا ہوئے نا نبی پاک تے درود پڑے اللہ گناہاں نو ختم کر چھڑ دائے اللہ پاک بندے دیاں برائیاں نو ختم کر چھڑ دینے کندی برکت نال ویر جی درود دی برکت دے نال اللہ اکبر اللہ اس واسطے پڑھیا کر درود نبی پاک دے ہر وقت پڑھیا کر اٹھ دیاں بیٹھ دیاں پڑھیا کر اللہ اکبر اللہ حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دینا خدمت پہ جا حاضر ہوئے نے فرمایا سونیا میں اپنی زندگی دا ایک معمول بنایا ہے ایک شیڈول بنایا ہے ایک اصول و ضوابط بنائے نے اللہ اکبر اللہ تسی بھی بنایا کرو زندگی دا ایک جناب اپنا ایک وقت بنایا کرو میں اس کام کی کرنا ہے اس وقت اندر میں کی کرنا ہے ہمیں زندگی پرسکون بن جا دیئے حضرت ابی بن کعب فرما دینے سونے ہاں میں اتحیہ کر لیا ہے جدوں بھی تو دعا منگنی ہے نا جدوں بھی اللہ دے سامنے دعا منگنی ہے نا اللہ اکبر اللہ ایک حصہ توڑے تے درود پڑھیا کرانگا باقی تین حصے اللہ پاک کو اپنی مشکلات آسان کروایا کرانگا تے نبی کریم نے فرمایا ان زدہ فہوا خیر اللہ کا گل سن لے ابی مردی تیری پر درود نو ہور دیا دا پڑھیا کرنا میں قربان جاواں حضرت ابی فرما دینے سونیا پھر انج کر لینے 50-50 کر لینے یعنی ادھا کر لینے ادھا وقت توڑے تے درود پڑھاں گے ادھا وقت اللہ پاک لو مانگ لیا کران گے نبی پاک فرما دینے ان زدہ فہوا خیر اللہ کا اے گل سنیا جے میں صحابی دی فرما برداری تو بھی صدقے جاواں اسی تے حدیث دے پیچھے چونکہ چنانچہ اگر مگر کرنے اسی تے بڑیاں گلاں کرنے اسی کہنے حدیث سے مننا گا پر میرا امام کہے گا تے پھر مننا گا حدیث سے مننا گا پر سائنس کہے گی تے پھر مننا گا حدیث سے مننا گا ڈاکٹر کہن گے تے پھر مننا گا پیر جی پھر تو حدیث نو نہیں منیا اپنے پیر نو من لیا ہے پھر تو حدیث نو نہیں منیا اپنے مولوی دی گل نو من لیا ہے نہیں صحابہ و ہستیاں سن جویں نبی پاک کہہ رہے نے میں قربان جاواں ہوویں کیتی جا رہے نے سونیا انج کرنے تین وقت توڑے تے درود پڑھیا کرانگا اینڈ تے کچھ مانگ لیا کرانگا فرمایا ان زدہ فہوا خیر اللہ کا ابی مردی تیری ہے درود ہور پڑھیا کرنا اور زیادہ پڑھیا کر درود میرے تے فرمایا گل سن سونیا میں اللہ پاک کو کچھ بھی نہیں مانگدا جدوں وقت ملے گا میں درود پڑھیا کرانگا میں درود
दियां बारिशां करया करांगा। ते मेरे नबी ने तरीखी जुमला बोलिया, ऐ सुनिया जे सुनिया जे सुनिया जे, तेरी बीमारी दा हल दरूद है, तेरे दुखां दा इलाज दरूद है, तेरियां परेशानियां दा इलाज दरूद है। तेरे जनाब अगर मैं तेंज कहांगा, ऐ लोग कहंदे ने ना जिंदे कोल औलाद नहीं रज रज के दरूद पढ़िया कर, जिंदी बेटी दे रिश्ते दा मसला है रज रज के दरूद पढ़िया कर। दरूद तो वड्डा वजीफा कोई नहीं, दरूद तो वड्डी खुशबू कोई नहीं, दरूद तो वड्डा फुल कोई नहीं, ए फुल है नबी पाक दा। ऐ सुनिया जे जरा नबी पाक फरमाते ने भाई गल सुन ले, इन जिद्दा अल्लाहु अकबर इज़न तुखफा हम्मुका व युगफर लक व युगफर लक ज़म्बुका। ओ भाई गल सुन ले, अगर तू रब कोलो कुछ भी ना मंगे मेरे ते दरूद ही पढ़ लवेगा, रब कोलो मंगण दी लोड़ नहीं, रब आप ही सारा कुछ अता कर छड़ेगा। एक पासे झोली अड़ के मंगना है, अल्लाह सोनिया मेरी फलानी मुश्किल हल कर दे, अल्लाह सोनिया मैनू औलाद दे दे, अल्लाह सोनिया मेरी बेटी दा मसला हल कर दे। एक पासे झोली अड़ के मंगना है ते एक पासे बस इन्ना ही कहना कि अल्लाहुम्मा सल्ली, पढ़ो हजरा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन। और मैनू दसना ये रहमत नहीं ते होर कीए, ये बरकत नहीं ते होर कीए, ए नबी ओए दरूद कमली वाले ते पढ़ने आ मुश्किलां साड़ियां आसान पईयां हुंदियां ने, ए रहमत नहीं ते होर कीए। ओए अल्लाह दे मेहमानों ए नबी पाक दी शान नहीं ते होर कीए, असी दरूद कमली वाले ते पढ़ने आ फायदा सानू पिया लभदा है, ए नबी पाक दी इज्जत नहीं ते होर कीए। अल्लाहु अकबर, अल्लाह सलाम उस पर के जिसने बादशाही में फकीरी की, सलाम उस पर के जिसने बेकसों की खबर गिरी की, सलाम उस पर के जिसके घर न चांदी थी न सोना था, सलाम उस पर के जिसका बोरिया बिस्तर बिछौना था। अल्लाहु अकबर, अल्लाह और अगे चलिए जरा, फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी। रज रज के पढ़िया कर दरूद मेरे नबी ते। एक किताब है तारीखे बगदादी, एक किताब है इमाम रुमादी रहमतुल्लाह अलैह फरमाते ने, ऐ सुनिया जी गल, कह लगे मैं जदों भी बीमार होना वा ना, मेरे ते जदों भी कोई बीमारी आ जाती है ना, ते मैं अपने बेटियां नू कहना वा अगर मैं लेटिया होवा ते जनाब उठ के बैठिया ना जाए ना, ते अपने बच्चियां नू कहना वा मैनू उठा दियो, मेरी टेक लगा दियो, मैनू सीधियां करके बिठा दियो ना। ते फरमाते ने अगर अल्लाह पाक ने मैनू ताकत दी होए ना ते मैं रज रज के कमली वाले ते दरूद पढ़ना वा। अगर मेरे कोलों बोलिया ना जाए ते मैं अपने बच्चियां नू कहना वा बच्चियों रज के दरूद पढ़ो ना, ये दरूद मेरी बीमारी दी शफा है, ये दरूद नाल मैनू सकून लभदा है। एक बंदे ने पूछया, उन्हें आखे इमाम रुमादी जी गल सुनो ना, तुसी लम्मे पै के भी ते दरूद पढ़ सकदे हो ना, तुसी लेट के भी ते दरूद पढ़ सकदे हो ना। फरमाते ने नहीं नहीं, दरूद दी शान इन्नी ज्यादा है, इंदा अदब भी इन्ना ज्यादा है, लेट के पढ़न नूं दिल ही नहीं करदा, दिल करदा है बैठ जावां ते रज रज के सोने ते दरूद पढ़ा, रज रज के कमली वाले ते दरूद पढ़ा। अल्लाहु अकबर। इमाम सखावी रहमतुल्लाह अलैह फरमाते ने मेरे दौर दे अंदर जिन्ने मुहद्दिस दुनिया तो गए ने ना, यानी हदीसा लिखण वाले, हदीसा पढ़न वाले, पढ़ाण वाले, फरमाते ने अक्सर मैनू ख्वाब अंदर मिलिया करदे सन ते मैं पुछया करदा सा हाँ बई अल्लाह पाक ने किवें दा सलूक कीता है, ते कहंदे सन अल्लाह पाक ने रहमतां कर दित्तियां ने। फरमाते ने मैं पुछया करदा सा ओ किवें रहमतां लभियां ने, ते ओ कहंदे सन इंदी वजह दरूद है, इंदी वजह क्योंकि जेड़े मुहद्दिस ने ना
میں تانوں پہلے دسیا ہے کہ نبی پاک دی حدیث پڑھنی قال قال النبی صلی اللہ علیہ وسلم نال درود لکھنا بھی نال درود پڑھنا بھی محدثین تو ود کے حدیث والے تو ود کے کوئی بندہ بھی میرے خیال اندر نبی پاک تے درود زیادہ نہیں پڑھ سکتا کیونکہ جن نے 24 گھنٹے نبی پاک دیا حدیثاں نو یاد کرنا ہے وہ درود بہت زیادہ پڑھ دے سن اللہ اور یقین جانیے میں اپنی چھوٹی جی عمر دی اندر تسی بھی تجربہ کیتا ہوئے گا لیکن میں جننے شیخاں دا جنازہ پڑھیا ہے نا وہ جدو دنیا تو گئے نے انہاں دا چہرہ چمکدا ہوندا سی انہاں دا چہرہ انج چمک رہا ہے اور مولانا عبد المنان نور پوری جناب گجراں والے دی اندر رہا کر دے سن جدو دنیا تو گئے نا تے وہ ایسی ایک بیماری دی اندر مبتلا سن کہ ڈاکٹر کہندے سن جس بندے نو یہ بیماری لگ جاندی ہے ان دا رنگ کالا سیاہ ہو جاندا ہے لیکن واحد عبد المنان نور پوری دنیا تو گیا ہے اس مرد دے اندر مبتلا گیا ہے لیکن جدو دنیا تو گیا ہے تے چہرہ چمکدا ہویا لے کے گیا ہے کیوں نہ چہرہ چمکدا کیونکہ اے او لوگ نے جڑے میرے نبی تے درود پڑھ دے جڑے میرے نبی تے دیر رات درودیاں بارشاں کر دینے اس واسطے ویرو جدوں بھی کوئی مشکل آئے نا جدوں بھی کوئی پریشانی آئے میریاں ماما بہنا بیٹھیاں نے تسی بھی آ کر کے بیٹھے ہو تیرے سب تو بڑے دکھ دا علاج درود ہے رج کے درود پڑھیا کر درود پڑھنا تیرا کام ہے تیریاں پریشانیاں نو دور کرنا کائنات دے رب دا کام ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا حضرت امام سخاوی رحمت اللہ علیہ فرما دینے اللہ پاک درود دی برکت نال محدثین نو دو انعام دے دینے ایک تینا دا چہرہ چمکدا ہے تے نمبر 2 محدثین دی اللہ دعا کدی بھی رد نہیں کر دے اللہ پاک دعاواں قبول کر دینے درود دی امام احمد بن حنبل دے کولنا ایک بندہ آیا رحمت اللہ علیہ ایک بندہ آیا کہنے لگا دعا کرے آجے میری والدہ نو فالج ہو گیا ہے تے میں نو تواڈے بارے پتہ لگ گئے تسی مستجاب الدعوات ہو تے حضرت امام احمد بن حنبل نا تھوڑا جا غصہ آیا کیونکہ جڑے نیک لوگ نے نا اپنا عمل چھپا دے فرمان دینے آن والے اللہ تیری ماں نو شفا دے وے تینو کنے آکھے ہے میں مستجاب الدعوات پہلے دعا بھی دے دیتی کی پلا اللہ تیری ماں نو شفا دے وے تینو کنے آکھے دعا بھی منہ سے نکلی فرمایا اللہ تیری ماں نو شفا دے وے تینو کنے آکھے ہے کہ میں مستجاب الدعوات وہ بندہ پریشان ہو گیا مایوس ہو کے واپس چلا گیا تے وہ بندہ بیان کر دے جدوں میں دروازہ کھولے آئے تے دروازہ میری ماں نے کھولے آئے میری ماں ہل نہیں سی سکتی اس ماں نے دروازہ کھول دیتا ہے میں نو پتہ لگ گیا واقعی امام احمد بن حنبل دی دعا رب نہیں موڑدا کیوں نہیں موڑدا یہ وہ لوگ نے جڑے رج کے درود پڑھ دینے حدیث پڑھ دینے نالی نبی پاک دا ذکر آ جاندا ہے نالی نبی پاک تے درودیاں بارشاں کر دینے اس واسطے ویرو درود دا وظیفہ پکا لو اس تو بڑا وظیفہ کوئی نہیں اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اور اگے چلیے ذرا اللہ اللہ حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری میں چاند ہے عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اول الناس بی یوم القیامہ اکثرہم علی صلاة اکثرہم علی صلاة نبی پاک نے فرمایا جڑا بندہ تواڈے چو چاہندا ہے نا قیامت والے دن سب تو میرے قریب ہو جائے سب تو میرے نیڑے ہو جائے وہ کٹی اچھی شان ہے وہ تواڈے چو کیڑا بندہ چاہندا ہے کہ نبی پاک دے نیڑے ہو جائیے ساری چاہندے ہو نا اللہ اللہ فرمایا جڑا بندہ چاہندا ہے میرے سب تو زیادہ قریب ہوئے فرمایا جڑا بندہ
जिन्ना ज़्यादा मेरी ज़ात ते दरूद पड़ेगा उन्ना ही मेरे करीब होएगा, उन्ना ही मेरे नेड़े होएगा। देखो ते सही ना वो मंदिर सामने ते लेके आओ ना। आज मदीने जाने आ ते रोदे ते जाके आंसू निकल जाते ने। सोने ये उस नबी दा शहर है जिंदे ते असी दरूद पढ़ने आ। देखो ना क़यामत वाले दिन रोदा नहीं बल्कि वो सामने होएगा जिंदे ते दरूद पढ़ने आ। मेरा नबी सामने होएगा, कितना मजा आएगा। इंदा सब तो वड्डा तरीका है वे रज के मेरे नबी ते दरूद पढ़िया कर, अल्लाह तेनू मेरे नबी दा साथ देगा। अल्लाहु अकबर। अल्लाह और अगे चलिए जरा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अन अबी दरदाई रज़ी अल्लाहु ताला अन्हु काला काला रसूलुल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम मन सल्ला अलैया अल्लाह अल्लाह हीना युमसी अशरा व हीना युसबी अशरा युसबी हुआ अशरा। अल्लाहु अकबर। अल्लाह नबी करीम ने फरमाया जेड़ा बंदा सुबह दे वक्त मेरी ज़ात ते 10 मरतबा दरूद पढ़दा है, शाम नू 10 मरतबा दरूद पढ़दा है, सूरज निकलदा है 10 मरतबा, सूरज डुब जांदा है 10 मरतबा दरूद पढ़दा है, सुबह दा नाश्ता करन लगियां दरूद पढ़न लग पैंदा है, उठदियां बैठदियां 10 मरतबा दरूद पढ़दा है ना। नबी करीम ने फरमाया अदरकत शिफाती यौमल कियामा यौमल कियामा। फरमाया कल कियामत दा दिन होएगा जदों सख्त गर्मी होएगी कोई किसे दा नहीं बनेगा, मैं नबी आवांगा उस बंदे दी शफात करांगा, मेरी शफात मन के अल्लाह उस बंदे नू जन्नत दा दाखिला दे छड़ेगा। तुसी अंदाजा ते करो ना जदों सारे परेशान होणगे नबी पाक एक हुंदा सिफारिश करना, एक हुंदा शिफात करना। सिफार अल्लाह दे नबी ने साडी अल्लाह दी अदालत अंदर सिफारिश नहीं करनी। सिफारिश हुंदी है कि जनाब अगर बंदे ने कत्ल किया है ना तो सिफारशी जाके वकील ते जज दे सामने पैसे दे के साबित करदा है इन्हें भवें कत्ल किया भी है पर वो साबित करदा है कि इन्हें कत्ल नहीं किया। शफात होंदी है अल्लाह दे दरबार अंदर। नबी पाक ने ये नहीं कहना कि मेरे उम्मतियां ने गुनाह नहीं किते, नबी पाक ने कहना अल्लाह सोनिया एक गुनाहगार बड़े ने, इन्हां गुनाह बड़े कीते ने लेकिन मेरे ते दरूद पढ़ते रहने, मैं शिफात करना वा, अल्लाह मेरी शिफात मन के इस बंदे नू जन्नत दा दाखिला दे छड़ेगा। अल्लाहु अकबर। अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो रखना जरा गौर करते जाना। ये ते हो गई दरूद दी फजीलत। आओ हुण चंद मिनटां दे अंदर दसा किथे किथे दरूद पढ़ना लाजमी है, किथे किथे जरूरी। वैसे ते हर वक्त ही पढ़ना चाहिए लेकिन कुछ मुकाम ऐसे ने जिथे अल्लाह पाक ने अल्लाह दे नबी ने हुक्म दिता है इत्थे दरूद लाजमी पढ़ना चाहिए। सब तो पहला मुकाम जदों बंदा नमाज पढ़ता है ना आखिरी तशहद दे अंदर, आखिरी तशहद दे अंदर अगर 4 रकत नमाज पढ़ रहा है लेकिन 2 रकतां तो बाद भी दरूद पढ़ लेंदा है ना, ये भी बड़ी अच्छी गल है, ये भी बड़ा अच्छा अमल है। नबी पाक ते दरूद पढ़दा है अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। एक जगह हो गई। दूसरा मुकाम केड़ा है ना जदों नमाज़े जनाजा पढ़दे हो ना, नमाज़े जनाजा दी दूसरी तकबीर तीसरी तकबीर तो बाद अल्लाहु अकबर। अल्लाह मेरे नबी ते दरूद पढ़ना है। अल्लाहु अकबर दूसरी तकबीर तो बाद मेरे नबी ते दरूद पढ़ना है अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन। अल्लाहु अकबर। अल्लाह और केड़ा मुकाम है नबी करीम ने फरमाया इदा समीअतुमुल मुअद्दिना फकूलू मिस्ला मा यकूल। जदों अजान सुनते हो ना अजान तो बाद, अजान तो पहले के बाद अजान तो इदा समीअतुमुल मुअज्जिना, समझने वाले समझ रहे हैं। इदा समीअतुमुल मुअज्जिना
اذان تو بعد یعنی جویں مؤذن کہندا ہے نا اوویں جواب دینا ہے ثم صلو علیہ پھر میرے تے درود پڑھنا ہے پھر میرے تے درود دیاں بارشاں کرنیاں نے اللہ اکبر اگلی جگہ کیڑی ہے جدو جناب اللہ دے گھر مسجد وچ داخل ہونا ہے نا بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ او دویں میرے تے درود پڑھنا ہے نا اللہ تانوں اللہ دا گھر بیت اللہ وکھائے اچھی آکھو آمین اللہ تانوں مدینہ بھی وکھائے اچھی آکھو آمین اللہ اکبر اللہ تانوں مکہ بھی وکھائے اللہ تانوں مدینہ بھی وکھائے آج بھی جاؤ تے مسجد نبی دے دروازے تے لکھیا ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ یعنی اللہ دے گھر وچ داخل ہونا ہے اور مجھے یاد آئی یہ بات مجھے کچھ ساتھی یہ بتا رہے تھے میں نے بھی دیکھا اللہ پاک بیت اللہ دیاں حفاظت فرمائے اللہ پاک مکہ مدینے دی حفاظت فرمائے اور میں محمد بن سلمان کو یہ پیغام دینا چاہتا ہوں ہم آپ کی عزت اس لیے نہیں کرتے کہ آپ کے سر پہ پگڑی باندھی ہوئی ہے ہم آپ کی عزت اس لیے نہیں کرتے کہ آپ امریکہ سے ڈگری حاصل کر کے آئے ہیں ہم آپ کی عزت اس لیے نہیں کرتے کہ آپ یہودیوں کے ایجنٹ بن کے آئے ہیں مگر آپ کی عزت اس لیے کرتے تھے کیونکہ آپ اس شہر کے رئیس ہیں اس مدینہ منورہ کے رئیس ہیں اس بیت اللہ کے رئیس ہیں کہ جس بیت اللہ پہ نبی پاک نے یہ بات کی تھی عورت کے ہاتھ پہ ہاتھ رکھ کے بیعت کرنا بھی مناسب نہیں سمجھا تھا میرے نبی کی شان میرے نبی کی تعلیم یہ ہے میرے نبی نے تاریخی جملہ بولا تھا ایک عورت نے ہاتھ سامنے کیا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بیعت لینا چاہتی ہوں فرمایا ہاتھ پیچھے کیجئے میں اللہ کا نبی ہوں عورت کو دیکھنا ہاتھ رکھنا تو دور کی بات ہے میں دیکھنا بھی گوارا نہیں کر سکتا میرے محترم بھائیوں میں پیغام دینا چاہتا ہوں ہم بڑے دکھی ہیں اس معاملے میں شرمسار ہے مسلمان کہ آپ نے محمد بن سلمان نے یہ حرکت کی ہے شرمناک حرکت کی ہے عورتوں کو سر سے برہنہ لے کر یہودیوں کے سامنے کھڑا کر دیا گیا اور انشاءاللہ تاریخ گواہ ہے جو یہودی ہے ان کا بیڑا بھی غرق ہوتا ہے جو ان کے ایجنٹ ہیں ان کا بھی انشاءاللہ بیڑا غرق ہوگا انشاءاللہ اللہ اکبر میرے نبی نے تا اینی تعلیم دیتی ہے میرے نبی نے تے ہاتھ رکھ کے بیعت گوارا کرنا گوارا نہیں سمجھا تے جو آپ نے یہ حرکت کی ہے اللہ آپ کو ہدایت عطا فرمائے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا بس کیڑی گل کریے اللہ دی قسمیں دل دکھے آئے دل کیڑی بندہ گل کرے ادھر فلسطین دے بچیاں تے ظلم ہے ادھر مسلمان حکمران کی پہ کر دینے اللہ پاک انہاں دی اصلاح فرما دے اللہ پاک بیت اللہ دی حفاظت فرمائے اللہ یہودیاں تو محفوظ فرما لوے اللہ اکبر کوئی بندہ اے نہ سمجھے میں اپنی تقریر نو پھوان واسطے گل کیتی ہے نہیں ویر جی جدوں نبی پاک نے جو آکھے آئے یہودی کسے دا سکتا نہیں یہودی کدی بھی فائدہ نہیں دے سکتا پھر اسی کیوں نہ خیر خائی دا معاملہ کرنے آؤ اللہ اکبر اللہ توجہ رکھنا درا بہرحال گل ہو رہی سی اللہ تانوں مدینہ وکھائے اللہ تانوں مدینہ بھی وکھائے مکہ بھی وکھائے اللہ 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 اکبر اللہ مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ او دل کردا اے روزے دے پاسوں واں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر اللہ جدوں مسجد وچ داخل ہونا ہے نا اے مدینہ پاک وچ بھی لکھی گئی ہے
ہے جناب یہ دعا لکھیے دروازے تے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ تے جدوں مسجد چوں باہر نکلنا ہے اودوں وی میرے نبی تے درود پڑھنا ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اگلی جگہ کیڑی ہے جدوں دعا کرنی ہے نا اے کئی بندے آندے نے اسی دعا کرنے آ ساڈی دعا اللہ انج دے لفظ بول دے نے ساڈی دعا تے اللہ قبول ہی نہیں کر دے اسی بڑیاں دعاواں کرنے آ ویر جی تینوں منگن دا والی کوئی نہیں رب قبول کر دائے تینوں طریقہ ہی نہیں آندا آ میں تینوں طریقہ دسا اے میرا طریقہ نہیں اے کملی والے دا طریقہ ہے نبی کریم نے فرمایا جدوں بھی دعا کرنی ہے سب تو پہلے اللہ دیاں تعریفاں کرنیاں نے اللہ دیاں حمدہ ثناواں کرنیاں نے پھر کملی والے تے درود پڑھنا ہے پھر نبی پاک تے درود پڑھنا ہے پھر اللہ کو منگنا ہے حدیث پاک اندر آدھا ہے نبی پاک دے ایک صحابی بیان کر دینے میں جو دعا پہ منگنا وا اللہ پاک دیاں حمدہ کیتیاں پھر نبی پاک دی ذات تے درود پڑھیا تے نبی پاک ویکھ دے پیسان اللہ دے پیغمبر نے فرمایا سال تو تا ہن منگی جا رب تینوں عطا کیتی جائے گا تو پہلے اللہ دیاں حمدہ کیتیاں نے پھر میری ذات تے درود پڑھیا ہے ہن تیرا کام منگنا ہے اللہ پاک دا کام عطا کرنا ہے ایک اور حدیث سنیے ذرا نبی کریم نے ایک بندے نو ویکھیا انہیں دعا کیتی پر درود ہی نہیں پڑھیا ویلی دعا مانگ رہا ہے اللہ مینوں اے وی دے دے اللہ مینوں فلاں شے دے دے انہیں درود ہی نہیں پڑھیا نبی پاک فرماندے نے تو دعا منگن وچ جلدی کر لئیے تو میرے تے درود کیوں نہیں پڑھیا یعنی کی پتہ لگا جدوں بھی دعا منگنی ہے کملی والے تے درود لازمی پڑھنا ہے پھر اللہ پاک خیراں فرما دین گے آخری جگہ سنیے ذرا آخری وقت سنیے ذرا آج دے دن بھی کملی والے تے درود پڑھنا ہے آج دا دن کی ہے پلا جمعے والے دن بھی رج رج کے کملی والے تے درود پڑھنا ہے اور میں ایک پیغام دیاں گا آج مزہ تے تائنام ایتھو جانا ہے تے درود پڑھ دے جانا ہے درود نال اپنی زبان نو موتر کرتے جانا ہے اس تو بڑی خوشبو کوئی نہیں اس تو بڑا سینٹ کوئی نہیں اللہ دی قسم چک کے کہہ رہا وا دنیا دیاں اور میں ایک گل نہ قرآن وچے نہ حدیث وچے لیکن محدثین کا ایک تجربہ بیان کرنے لگا ہوں جیڑا بندہ درود پڑھ دائے نا اللہ پاک انہیں جسم دی اندر خوشبوواں پیدا کر دے دے وہ ٹردہ پھردہ لوگ پوچھ دے نہیں یار تو کیڑی خوشبو لائیے انہوں دسو میں درود دی خوشبو لا کے آیا ہوا میں کملی والے تے درود پڑھنا ہوا درود دی برکت دنال اللہ میرے جسم نو مبتر کر چھڑ دے اللہ کی دعا ہے اور ایک اور بات یاد رکھیے میں تو انہوں شروع اندر دے سے آپ درود پڑھئے ضرور پڑھئے پر مسنون پڑھئے ان دے وچ کئی درود نے اللہم صلی علی محمد درود ابراہیم بھی ہے اللہم سلم وسلم جناب وازواجہ وذریاتہ اے بھی درود ہے اور جڑا مختصر درود ہے نا صلی اللہ علیہ وسلم اے بھی درود ہے کئی بندے کہتے ہیں لو جی یہ درود نہیں یہ درود پورا نہیں بھائی اس میں اجماع امت ہے یعنی تسی حدیث دی جڑی بھی کتاب لو گے نا جڑا بھی امام کھولو گے جڑے امام دی حدیث کتاب پڑھو گے وہ پہلے نبی پاک دی حدیث بیان کرے گا پھر لکھے گا صلی اللہ علیہ وسلم تے نبی پاک نے فرمایا میری ساری امت برائی تے جمع نہیں ہو سکتی ایک چیز تے جناب گمرائی تے جمع نہیں ہو سکتی لہذا جس چیز پہ اجماع امت ہوگا صلی اللہ علیہ وسلم اندے تے اجماع امت ہے ہر امام دا ہر مسلک دا یہ عقیدہ کہ درود صلی اللہ علیہ وسلم اے بھی پڑھیا جا سکتا ہے جڑا بندہ پڑھ دے اللہ پاک 10 درجات بلند کر دینے 10 گناہ معاف کر دینے 10 نیکیاں عطا فرما دینے اللہ کی دعا ہے اللہ سانو رج کے درود پڑھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین